قد ماتا عائشہ صدیقہ کہیں ان محمدن حبی قد ماتا، حضرت فاطمہ کہیں ان محمدن ابی قد ماتا، 4,25,000 یا کم و بیش صحابی وہ تو یہ کہتے ہوئے دنیا سے چل بسے ماتا ماتا ماتا۔ 100 سال گزر گیا نبی کریم دی وفات دے بعد، ایک صحابی نے کبھی حیات حیات نہیں آکیا، ہمیشہ کیا تھا ماتا ماتا ماتا۔ خرج من الدنیا، محمد کریم سالم دنیا سے کوچ کر گئے۔ کسی نے کہا فارقت دنیا، ساری دنیا سے جدا ہو گئے محمد پاک تے اے خنزیر جہان دا کلا دا حیات النبی حیات النبی، جٹاں دے ایمان نو ڈاکا مارن والا، اپنے ٹکر بنان والا، اپنا تھڑا تے پارٹی بنان والا، سارے صحابی کوڑے نعوذ باللہ تے تو حرام خور، پیچھے دا بھی چور، آگے